نصلي على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشیطان الرجیم. محفل مسالمہ بعنوان ذکر کربلا آغاز تلاوت کلام پاک کو ملتمس ہیں جناب حافظ سلیم صاحب کے حافظ سلیم صاحب. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين. ولا تقولوا لمن يقتل في سبيل الله ولا تقولوا لمن يقتل في سبيل ولا تقولوا لمن يقتل في سبيل الله بل أحياء ولكن لا تشعرون. ولنبلونكم بشيء من الخوف والجوع
وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ وَبَشِّرِ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُم مُّصِيبَةٌ قَالُوا إِنَّا الَّذِينَ إِذَا أَصَابَتْهُم مُّصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون صدق الله العظيم. جزاک اللہ. نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم ہستے اور ملتمس کے نال منقبت اور پرسے چند اشعار جناب طارق عزیز صاحب. جناب طارق عزیز صاحب بسم اللہ. صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ. جدو پاک مدینے جاواں گا ٹھنڈ سینے دے وچ پاواں گا. جدو نظر مدینہ آوے گا بت کمبے تے لہراوے گا. جدو نظر مدینہ آوے گا دل خوشیاں رج کے مناوے گا. بت کمبے تے لہراوے
رہے گا چک مٹی سر تے پاواں گا جدو پاک مدینے جاواں گا دل کردہ پہنچا ایک واری محلائی جمنا سنگ یاری اوتھے چک دے نوری تے ناری اوتھے چک دے نوری تے ناری جہاں بگڑی این بناواں گا جدو پاک مدینے جاواں گا کنج سامنے جاواں ڈردایا کنج سامنے جاواں ڈردایا سب مال منجو کچھ کردایا کنج سامنے جاواں ڈردایا سب مال منجو کچھ کردایا پر نام نبی تھے مردایا پر نام نبی تھے مردایا ہن توبہ سبق پکاواں گا جدو پاک مدینے جاواں گا تے میاں صفوت نے سیکھاں تے مکھڑ پکاونا پیار کیا زبان سیکھاں تے مکھڑ پکاونا اے ڈاڈا اوکھا کامے بچے کو آکے دین بچانا اے سخی حسین دا کامے قرآن دا کاری ہر کوئی پڑھن دا نماز دا کاری کوئی نماز دا کاری او ویر زینب دا جدیے ٹھکھجن دے ہوئی نماز دا کاری او ویر زینب دا جدیے ٹھکھجن دے ہوئی تے اکھیاں میریاں او تارے لگیاں تے رستہ مل سجن دا عاشق تے شہید محمد تے نہیں محتاج کفن دا کیونکہ خلق یہ اندر روز عشر توڑی پیارا کہنے سوال اللہ میں بڑے پرانے شہر ایک شہر پر پیش کر لگا تھوڑے سامنے خلق کے اندر روز عشر توڑی پا ظلم یزید نے ڈنڈ دیتی خیمے چلے رادائت تطہیر اٹھی چند چھپیا تاریا کنڈ دیتی صدقہ پیر شبیر دا پتران دی نظر من کے پین نے ونڈ دیتی تو میں پتر رشید قربان کر کے آخر کار زینب چادر چھڑ دیتی تو میں پتر رشید قربان کر کے آخر کار زینب چادر چھڑ دیتی کیونکہ آخری شیر خاطر دین دی علی حسین دی پیار کر رسول اللہ آخری شیر پیش کر خاطر دین دی علی حسین دی بے مثال قربانیاں یاد رسن باپ فجر ویلے بیٹے زور ویلے چھڑیاں جو نشانیاں یاد رسن جتھے جتھے آزور دے نورو دے لگیاں ضرباں تے کانیاں یاد رسن ابن مرجم یزید تے شمر دیا عرفی بے ایمانیاں یاد رسن ابن مرجم یزید تے شمر دیا بے مصر ابن مرجم یزید تے شمر دیا عرفی بے ایمانیاں یاد رسن بمالے آج میں محفل حمد و نعت اور مناقب صبح محفل مسلمانہ باقاعدہ آغاز رساں آئی ساڑھے تو مشوار میں بہترین شعراء
سلام پیش کر سن بہترین شیر خان حضرات سڑے پر موجود سڑے محترم وہ اپنی عقیدت میں اظہار کر سن ایک کسی شاعر نہ کہتا اور اس نے صبح آج بھی مسلمان نے پہلے شاعر کی مداوت دے ساں اسلام تجھ کو گود میں پالا حسین نے اسلام تجھ کو گود میں پالا حسین نے ٹھوکر لگی تجھے تو سنبھالا حسین نے اسلام کی رگوں میں جو چبھتا تھا بار بار کانٹا تھا ایک یزید نکالا حسین نے عامر حسین ہادی سلام نے پہلے شاعر عامر حسین ہادی السلام علیکم حضرت اکثر راجہ عامر حسین ہادی درد اصل کچھ شعر پیش ہیں کہ میرے مالک کا جدھر بھی نظر مارا میرے مالک کا جدھر بھی نظر مارا تیری رحمت ارتھاں دستی گلو پھول اڑے آلی جو چاڑ گردے تیری رحمت ار طرف رحمان دستی جس دے تو راضی اس دے جگ راضی تیری آن وچ جگ دی آن دستی ویکھن والی جے آدھی تو نظر دے دے تیری ذات دی رحمت ہے تاں دستی کہ روزے ازل تو جس دا ہے چرچا بڑا سونا بڑگو بے نام تیرا تیرا نام چن کے گناہگار جنتی لیندہ ہردم مجذوب بے نام تیرا تیرا نام سن کے سینے ٹھنڈ پیندی آقا رات القلوب بے نام تیرا آدھی عرشی فرشی درود پڑھتے وچ قرآن محبوب ہے نام تیرا درد سارے زمانے دے ایک پاسے درد سارے زمانے دے ایک پاسے میرے دل وچ درد حسنین چھڑیا لو نینا چو نکل کے دس رہا درد دل دے اندر بے چین چھڑیا اے بدتاری اتھرو جان جاری کالی کوٹھڑی زینب دا بین چھڑیا آدھی ظلم یزیدیاں ڈھائی پوتے گلی گلی وچ ذکرے حسین چھڑیا کیتے نانے نال ایتو پیمان سارے کیتے نانے نال ایتو پیمان سارے دسے دور نبا کے سچیاں نے تیر ماریا اصغر دے الکندر انہا کافر تیر ماریا اصغر دے الگی اندر ظالم کافرہ نشے وچ مچیاں نے چھلنی چھلنی کر دیتے سریر سارے چھلنی چھلنی کر دیتے سریر سارے انہاں کوفیاں کول دے کچیاں نے بدر تن قربانی وچ لائی آتی رب دی رضا تے علی دے بچیاں نے شعراء راجہ علی اکبر صاحب تشریف فرماؤے خوش آمدید
جناب سیف الشرا صاحب نے جانشین ہے، انہوں نے پوتے بھی ہے، میں ملتمس ہاں جناب احمد جواد قمر گئے وہ اچھا اپنے عقیدتہ نے پھول نشافر کرن جناب احمد جواد قمر بسم اللہ اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم تمام سامعین کرام اور حاضرین محفل السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ حضرت عشق ہادی رہنمائے اعظم، حضرت عشق ہادی رہنمائے اعظم، تسبیح کو صبح سے شام کریے، اگے دور ہو کے دنیا مافیا تھی، اگے دور ہو کے دنیا مافیا تھی، تن من دن سب عشق دے نام کریے۔ فیض بخش علی بوا فاطمہ دا، فیض بخش علی بوا فاطمہ دا، اتھے رہ کے عمر تمام کریے، ابن علی نو احمد جواد قمر بن دی گل جے پیش سلام کریے۔ کرو غور اے مومنو مسلمانو، کرو غور اے مومنو مسلمانو، بندہ ٹرے کیوں ٹردا شیطان جس راہ، بندہ ٹرے کیوں ٹردا شیطان جس راہ، سدھی راہ اللہ دے بندیاں دی ہویا صدر معصوم قربان جس راہ۔ ہو کے کربل تھی پہنچیا شام توڑی، ہو کے کربل تھی پہنچیا شام توڑی، او سجاد پابند زندان جس راہ، اے او راہ احمد جواد قمر ملدا بندے نو اللہ رحمان جس راہ۔ بلا تاخیر میں دعوت سلام دینا جناب نعمان ناصر، نعمان ناصر۔ معزز شورا اکرام اور تمام تر حاضرین محفل کی السلام علیکم۔ بعد سلام، اتنی خوبصورت محفل نہیں نکات تھی، میں انتظامیہ کی اور بالخصوص حافظ ناصر صاحب کی اور آصف صاحب کی مبارکباد پیش کرنا ہے اور دعا گویا کہ اللہ رب العزت انہاں پر اپنا خصوصی فضل کرم قائم رکھے۔ تو اسب محبوب استاد مکرم بابو جمیل منجمیر صاحب نشیر صاحبانی محفلی نظر کہ صدا ہوئے مکفالی رہے اندروں، صدا ہوئے مکفالی رہے اندروں، کنجیاں صدائی رہیاں گواچیاں نے، کیتا طلب دیدار تیار والوں لن تارانی دیا وچیاں تماچیاں نے، سڑے پیش شتھل مکرانیاں دا، سڑے پیش شتھل مکرانیاں دا، سڑن دیا بھورے ڈاچیاں نے، بدلے سر دے در جمیل کھلدا تھا دو محبوب نے جاچیاں نے، کہ کینے بزم دا کفلے سکوت کھولے، کینے بزم دا کفلے سکوت کھولے، ایڈا جج نہیں بے زبان دے کو، کشتی پار ہو جائے کرنال فضلو بچدا کچھ نہیں اور طوفان دے کو۔ اے گل سوچی آئی مخفی راز کھلدا، اے گل سوچی آئی مخفی راز کھلدا، جاندہ کیوں پروانہ شمالان دے کو، اپنی جند نہ سے عہدے نام کرنا اور ککھ نہیں تنگ دامان دے کو، کہ تیری ذات تحیر صفت بالا، تیری ذات تحیر صفت بالا، تینوں تاشفین دو جہان لکھا، کوئی مثل تیری عالمین وچ نہیں، بے مثال تینوں عالی شان لکھا، تیرے لبے دہن سی پھل چڑھے جوڑ جوڑ کلام فرقان لکھا، تیری نسبت دامان نعمان کافی کیوں نہ شافی محشر میدان لکھا، کہ ساعت وصل جے آئی تکی کرساں، ساعت وصل جے آئی تکی کرساں، اجر مارے رشتہ بہت توائی نہیں، ایسا ہوئے مسلط سکوت مجھ پر جنہیں ملک دے وچ زبان نہیں، عہدے قربوں قیامت برپا ہوئے جلوہ سہن جو کہ میری جانی نہیں، نظر کرم بغیر نعمان ہرگز پالے جان آمان گمان نہیں،
کہ جد عشق سی آندے عطا مینوں جد عشق سی آندے عطا مینوں پنج سکھنا دی اودے نام کرنا صدق دل سیمتی عقیدتاں دے لفظ لفظ وچ بند کلام کرنا رو رو کے غمے حسین اندر اپنی بخشش دے لئی اہتمام کرنا وضو اتھرو نال نومان کر کے یوں پیش میں لکھا سلام کرنا کہ لالو لال کے تاستری سیوں لالو لال کے تاستری سیوں چشمے در سی ٹپکے سریر دالو چھلو مار کے وجہ تو یاد مانگو لب درار روے دل گر دالو پانچ جوان میں اس زمین کی کر جتھے گلیا میرے دل پذیر دالو سرخی دیکھ نوان گلاب دی تو دے وچ سمایا شبیر دالو کہ کب سے اصلی چوں سوئے یار اپنے کب سے اصلی چوں سوئے یار اپنے بنا پر دے کرنی پرواز سکھ لے سر نگو ہو کے عہدے در اتے کرنی بس اصلی سرفراز سکھ لے تر کے دشتے بلاد کے رہی پیچھے تر کے دشتے بلاد کے رہی پیچھے منزل مارنی دور دراز سکھ لے ناسے آخری پہ یہ زمین کربل حسین دے کو نماز سکھ لے کہ چڑیا جدوں ورم دا چن تکیا چڑیا جدوں ورم دا چن تکیا سیتے چڑیا جدوں ورم دا چن تکیا سیتا زخم آرک مڑ کھل گیا کرو اٹھے عقیدت سنکھاک بوسی جتے کھنڈ معصومہ دا ڈھل گیا ویکھ تڑپ دا ماما تے بچے آنو ویکھ تڑپ دا ماما تے بچے آنو چکھڑ دا ماما عرص جھل گیا تکی کھاک تے کر میزان اتے صبر صابرہ دادا سے جھل گیا فی امان جناب نعمان ناسے اس تو اگلے ساڑے شاعر جناب شاگرد سیف الشہرا بہت سارے پیارے بھائی آج نے میزبان محفل حافظ ناصر محمود آصف محمود آصف صاحب اور اظہر محبوب راہبر صاحب میں ملتمس سلام واسطے اظہر محمود راہبر بسم اللہ اظہر محمود راہبر بسم اللہ الرحمن الرحیم سب تو پہلے میں تساں سارے دوستاں پراں سنگیاں نا شکر گزار کہ تساں اج نیز پاک محفل شرکت کی تھی اس نے نال میں مبارکباد پیش کرنا اپنے بھائیاں حافظ ناصر محمود صاحب آصف محمود آصف صاحب اور راجہ باجر اقبال عقیر صاحب کہ انہاں اتنی خوبصورت بزم سجائی اور اسانجے یہاں کم علم لوگاں کی بھی موقع دیتا نے کہ تو سن سامنے چند گزارشات پیش کرا اطیع اللہ و اطیع الرسول دا کیا مقصد اطیع اللہ و اطیع الرسول دا کیا مقصد پہلے سید کونین نو راضی کریے راضی نامہ محمد دے نال ہو جاسی مولا حیدر ثقلین نو راضی کریے مرتضی راضی مصطفیٰ راضی جے کر زارا تے چین نو راضی کریے راضی فاطمہ ہوئے صدیق سائیاں رب خوش ہے حسین نو راضی کریے جان عظیم تحفہ کائنات دی جان عظیم تحفہ اللہ پاک رحیم رحمان دائے اس نو جانتی بات عزیز سمجھو گیو نقطہ بس کامل ایمان دائے بے مثل ہے اس دی مثال کوئی نہیں شاہ جہان مالک کل جہان دائے خیر البشر ہے جس دا لقب رابر آیا اور لبادہ انسان دائے بہت اچھا دتا گیا جیڑا کربلا اندر دتا گیا جیڑا کربلا اندر اس درس نو عام کریے علمدار نو پیش سلام کریے نوش عشق حقیقی دا جام کریے
तन मन धन स्वाद है मुसलमानों जेकर ओनो मोहम्मद दे नाम करिए वांग हुरते रहबर गुलाम बन के बूए अली दे सफर तमाम करिए करबला दी दिया इज्जतां अजमतां नू ते इमाम नू पेश सलाम करिए कूफा आए यजीदां दी मौत बन के शाम शामियां दी मुल्के शाम करिए जान दिती पर आन नहीं जान दिती था पेश पैगाम इस्लाम करिए जिंदाबाद इस्लाम हमेश रहबर सोने अली मकाम के नाम करिए फी अमान अजहर महमूद राहबर इस तो बाद आज ने मेजबान हाफिज नासिर महमूद मैं मुल्तमिस सामना आ गया कि आन चूँकि आप शेरखान भी है हाजरी जरूरी भी है वो बड़े नंबर बाद ही जा आज ही साल रहे साहब हाफिज नासिर महमूद अपनी अकीदत में फुल निछावर करन बारगाह इमामा दी जनाब हाफिज नासिर औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद थोड़ी जगह आ रहे सब तो पहले मैं तमामी बुजुर्गाना दोस्ताना साथियाना इंतहाई ममनून मशहूर हाँ कि तुसा मोहब्बत नाल और अपने खुलूस नाल इज़हार करने हो इस मस्कीन ने आज जाना जी रिक्वेस्ट है तुसा तशरीफ फरमा होए हो मरहूम मगफूर वालिद बुजुर्गवार चंद उन्होंने साथी मरहूम मगफूर मेरे भाई बाबा जमील कलंदर कुछ उन्होंने साथी कुछ मेरे मौसी सारे अवाम का मशहूर हाँ अल्लाह पाक तुस सारिया की अपने ज़ुबान रखन और करबलाए मुअल्ला ने शुहदा ने शहादत ने सदके नाल असगर ने सुखियां लबानी प्यास ने सदके नाल अल्लाह पाक तुस सारे ते अपने रहमो करम फरमा शायद इजाजत हो है एक दो उर्दू ने मिसरे तो सारे चूंकि मैं शायर है नहीं अजूर इजाजत है एक मरतबा मोहब्बत नाल बारगाह रसालत विच फिर तुसां दरूद पाक दा नज़राना सल्लल्लाहु अलैहि या पुत्र जी को थोड़ी जो समझने हो इसका हजूर दरबारी ने दो पैसे मौला मौला मेरे मौला मेरे मौला
مولا دے ہزار ہیں تیرے بے دم یہی تو 5 ہیں مقصود کائنات مگر بے بہت نعمتاں تو اللہ پاک سکی نوازیا کسے نعمت یا کسے رحمت ساڑھے بڑے احساس نہیں سکتا لیکن جتھے ایک 5 آئے اس لئے احساس احساس لقد من اللہ عزوہ صفیہم رسول اس لئے احساس جیسے ہم نے تم کے احساس کرنا مولا نے ہزار ہیں نائی دین محمد دے دین ورگا لا مثال حضور دا خان وارا نہ کوئی علی ورگا نہ حسنین ورگا اور مائی جائی مائی جائی نا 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 مائی جائی نا زہرا بطول ورگی ہویا لال لجپال نا ذہن ورگا سفریار کوئی خان نہ جمنے آئے او مصطفیٰ دی نوکے نہ لین ورگا اور میں کچھ بھی ایک کائنات ہے صدقہ پنجتا بس مختصر جمع سکتے ہیں شورا نے درمیان میں تیرا ہے حاضر میں کچھ بھی نہیں میرا کچھ بھی نہیں میں کچھ بھی نہیں میرا کچھ بھی نہیں میں کچھ بھی میرا کچھ بھی نہیں کچھ ہو کے مران دے کچھ بھی نہیں کوئی ہو کے جینا تو ہو رہا ہے قدم ممتاز قادری نے موت مل جائے تو پھر بھی میں کچھ بھی میرا کچھ بھی نہیں کچھ ہو کے مران دے کچھ بھی نہیں دولت مال تے باغ بہار سبے صدقہ تیرے تو کران دے کچھ بھی نہیں اور تیری ڈھانچی دے کھرے تے سی اپنا سجدہ سمجھ کے کران دے کچھ بھی نہیں سردار تیرے احسان نہیں لے سکتے ہو میں جد جد کے حرام دے کچھ بھی سردار او دے احسان نہیں لے سکتے جد جد کے حرام دے کچھ بھی نہیں کیوں کہ اصل میرا تعارف ہے اصل میرا تعارف ہے گدائے مصطفیٰ ہوں میں اصل میرا تعارف ہے گدائے مصطفیٰ سخی سخی سخی
مرتضی ہوں میں اصل میرا تعارف ہے گدائے مصطفیٰ ہوں میں سکی حسنین کا صدقہ فدائے مرتضی ہوں میں اور میرے کشکول میں میرے کشکول میرے کشکول میں جو کچھ بھی ہے زہرا کا صدقہ ہے میرے کشکول جو کچھ بھی ہے زہرا کا صدقہ ہے میرا کنبہ اسی سے پل رہا ہے پل رہا ہوں میں اور صدا خانی صدا صدا خانی رسول پاک صدا خانی رسول رسول پاک کی میری شناخت ہے سوا اس کے نہ ظاہر ہوں نہ کوئی پارسا ہوں میں اور شہریار مدینہ شہریار نہایت مہربانی ہے شہریار مدینہ کی نہایت مہربانی ہے کہ صدا جب بھی لگاتا ہوں وہ کہتے آ رہا ہوں میں صدا جب بھی لگاتا ہوں وہ کہتے آ رہا ہوں میں اور بڑی سرکار کا منگتا سمجھ کر یہ عشق کے بندے بڑی سرکار این لام تے یہ دے دو نقطے گنتی وچ حساب دے پانچ بن گئے تین حرف مجسم دو نقطیاں وچ نور عالی جناب دے پانچ بن گئے اور پنج رکن اسلامی قانون وچ نے رکن اسلامی قانون حرف میم محراب دے پنج بن گئے الف لام تے میم صدیق سائیاں مرکز سامت کتاب دے پنج بن گئے بڑی سرکار کا منگتا مجھے یہ عشق کے بندے کوئی پیپل پارٹی نہ بنا ہے کوئی نون لیگ نہ بنا ہے کوئی عمران خان صاحب نہ بنا ہے یہ جڑے عشق نے بن گئے انہوں نے ہو سکتا بڑی سرکار کا منگتا سمجھ کر مجھے یہ وہ عشق کے بندے مجھے سردار کہتے ہیں
حافظ ناصر محمود صاحب ودا میں انتہائی مشکور و ممنون سارے بہت سارے مہمان حاجی جبار صاحب اتنے موجود راجہ ساجد صاحب میں آنا ہوں کہ چاشنی اے علی جس لئے تھوڑی تھوڑی شاعرانے حوالے نہ اگر ماند بھی پئی گئے چھے اے جڑی شخصیات بیٹھیاں انہیں مدعو کرساں حضور ہن بلا تاخیر میں دعوت سلام دے ساں سڑے چھوٹے عزیز مری تو تشریف فرما شاگرد بابو جمیل احمد جمیل شاعر کوثر جناب وقار ظافر صاحب راجہ وقار ظافر صاحب بسم اللہ نحمدہ ونصلی علی رسول الکریم بھائی تھوڑے کیا ہوتا اما بعد فاعوذ باللہ من پلے رہنا الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم تھوڑے نا بڑی تو مٹھیا کر میں کسی رجل آئی تھی کرتا ہوں کلم شجی کلم نقوت نوشت فضلوں رنگا رنگ نگار شاتاؤں کلم نو قوت نوشت فضلوں رنگا رنگ نگار شاتاؤں انہوں مائل با کرم جد ویکھیاتے در گزر گزار شاتاؤں لڑ لگیاں دی لج لج پال پالی لڑ لگیاں دی لج لج پال پالی ہما وقت سفر شاتاؤں کملی والے دی آمد جمیل ہوئی او دے کرم دیا بارشاتا ہوئیاں بین معرفت ککھ نہیں سمجھ آندا مرشد بین معرفت ککھ نہیں سمجھ آندا عشق مشکل ترین مضمون تا ہے بین معرفت ککھ نہیں سمجھ آندا عشق مشکل ترین مضمون تا ہے ہر کوئی سلامی نہ کرے دعویٰ رمضان ڈونگیاں سخت قانون دا ہے باج سارے دیتے ہیں بندی گل نائی نوک نظر تے چڑیا جنون دا ہے تیرے عشق نے سلیا سریر ظافر عرف عرف جگر دا خون دا ہے تیرے عشق نے سلیا سریر ظافر عرف عرف جگر دا خون دا ہے کربلا ہے موضوع سخن میرا کربلا ہے موضوع سخن میرا نکتہ سنج باریک عنوان اوکھا حرف مقروض اس عمدائے سطر سطر وچ کرنا بیان اوکھا حرف مقروض اس عمدائے سطر سطر وچ کرنا بیان اوکھا رزم گائے حق وچ سرہ بدلے رکھ لینا سلامت ایمان نوکھا ظافر ممبرت وقت آسان لیکن نوک نیزے سنانا قرآن نوکھا کربلا دے خونی مادان اندر کربلا دے خونی مادان اندر کیتا کنبا حسین قربان سچ ہے کربل دے خونی مادان اندر کیتا کنبا حسین قربان سچ ہے حسین میں سی میں حسین وچوں شاید امم دا علی فرمان سچ ہے حسین میں سی میں حسین وچوں شاید امم دا علی فرمان سچ ہے دیگا تیرا دی خونی دو چھار اندر لوگ نیزے چل پڑیا قرآن سچ ہے ظفر ہمیں حسین وچ ڈبے آنو آسل دوئے جہان امان سچ ہے آخری شہر ایک دوست نے فرمائی سی اور آج سے گیا کہ میرے خام خیالہ دی کیا ضرورت میرے خام خیالہ دی کیا ضرورت میرے بانی پر شکل حیرام ہو گئی اس منظر دی کھچا تصویر کی میں ابتدا جس دی خونا شام ہو گئی اس منظر دی کھچا تصویر کی میں ابتدا جس دی خونا شام ہو گئی کیتی پیش حسین جو وچ کربل او عظیم قربانی مدام ہو گئی صبح بنام اسلام ظافر شام دین محمد دینام ہو گئی ہمارے
جزاک اللہ جناب وقار ظافر نہایت ممنون و مشکور اسان انجمن محبان مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم مرکز مساق اسبال نے بانی جناب قمر افضال صاحب نے کہ انہاں اپنی یوٹیوب چینل نہ کیمرہ نال آندا اور نال آوازیں اٹھوار لائیو چینل نے اساں نے آیت ممنون و مشکور ساڑھے دوست جناب راشد فاروق کیانی صاحب ساڑھی محفل تشریف فرما جناب بابا رفاقت صاحب جناب سہیل بٹی صاحب جناب شہزاد مدری صاحب اور جتنے تمام احباب اصل تمام نے مشکور و ممنون اس نے نال میں دعوت سلام دیساں شاگرد زیدائی اطر جناب شکیل مرشد کیانی جناب تو تشریف فرما بسم اللہ شکیل مرشد کیانی بسم اللہ الرحمن الرحیم سامعین ذی وقار شعراء کرام میں زبان محفل مہمان محفل کی حال سالنا عاجزانہ سلام حمدی افکار دوستانی سماعتانی نظر کہ اللہ محمد کہندیوں بات بن گئی ورنہ سخن قد پذیرائی جوگے لا حد سمد ہے ذات اللہ سنا خان کٹ صرف خدائی جوگے قوت انہ لفظانوں لب دیے چڑے جان جو مدہ سرائی جوگے مرشد مدہ اللہ محمد کرن لگیوں چند لفظ لب گے مینو روبائی جوگے بن کے صابری صبر دا پھڑ دامن ثابتی سنگ سلیقہ حیات سکھ لے حسد بخل انات نو چھوڑ کے تے کامان والی حقیقی بات سکھ لے رو قائم حق دے دین اتے بن کے بندہ تے کرنی اطاعت سکھ لے جے قد تینو مرشد سکون چاہیدہ پیش کرنی محمد دی نات سکھ لے کوٹی ملتا نہیں ہے سخن میرا لکھی ہوئی تحریر حسین دیئے کوٹی ملتا نہیں ہے سخن میرا لکھی ہوئی تحریر حسین دیئے ریسی دو جگ اندر ایسی مثالی اثار حسین دیئے آج اساں جسمو اپنا لیا دین اندر تصویر حسین دیئے مرشد اسرت وچ جسمو لب دے ہو اوتے جنت جاگیر حسین دیئے سیرات تشنا میشہ تکلی میں رسی چاہت تفسی لگی خوان کربل باغی اسلام دے ہوئے زہر جتھے غم ناکے ہو داستان کربل کیتی منکرہ آل رسول نال جو کی کرو واقعہ کی میں بیان کربل مرشد درس حسین دے ریا ثابت کردہ مومن دا تازہ ایمان کربل تب رہی ہے اچرے زمین کربل تب پیاسی ہو سر زمین ریسی پھٹ کے تل قدمہ دے آ جاندہ اس سے فکر فراد غمگین ریسی تو جگ اندر یزیدی رسوا ہو کے کامل مومن دا بس یقین ریسی مرشد منکرہ دے نام و نشان کتے زندہ باد بس حق دا دین ریسی فی امان شکیل مرشد کیانی صاحب بہت خوب جناب میں ملتمساں ساڑھے مہمان شیر خان جناب حاجی جبار صاحب کہ آپ تشریف فرماؤے ہو اور اذہان و قلوب کی منور کرو اپنے بہترین افکار سے جناب حاجی جبار صاحب آپ منجور تھا بسم اللہ الرحمن الرحیم میرے نہایت ہی مقدر دوستوں بزرگوں عزیز ساتھیوں جتنے بھی محفل پاک کی چاہیے سائیں میری طرف مسئلہ بعد السلام کہ پاک محفل ہے انکار بھی نہیں ہو سکنا کہ شیخ خان جانا محمد
شاید داتا ہونا تو شیخان جانا منگتا ہونا منگتا داتے نے سامنے کوئی نہیں کہہ سکتا. میں ایک شعر سب سرکار ہاں توڑے گوش بلا کر سام سرکار نے نتاق نے اسماعیل حسن خلیل اللہ اسماعیل حسن خلیل اللہ جرت بے خزارہ دے چین دیوے جس دی خاطر طویل ہو گیا سجدہ تیرہ بیٹ اس دے سجدے پہن دیوے سال دیکھ کے دین بچا لے لاج رکھ لے شاہ قرآن دیوی سرمت پہ آنکھے کربل کاریاں آج کرو تو حسین اگر ہم سب پڑھیا تو چلو تو کوشش کرسا کیا ہم سب شیر پڑھا تو حسین اللہ ایک شیر سرکار لکھنے نواز شمس صاحب سرکار نے شیر آج سرکار لکھنے تھا ہم نے مصر بے بنیاد گل مصر بے منگیا ہے منگیا ہے منگیا ہولا ہاتھ کر پیش دیتی ہے دینا ہمبر کرے سخاوت لکھ دنیا ایسا بھی نہیں کہ میرے حسین مرگا. جناب سارے معزز مہمان آجی جبار صاحب آپ جوٹھا نے اپنی عقیدتہ نے محبتہ نے پھر نشاور کی تھے ان میں ملا تمہید و تاخیر مرتبط سن جناب آصف محمود آصف صاحب برادر بابا پٹھوار بابا جمیل قلندر اور کسرے محسن پٹھوار جناب حضرت دلپذیر شاد رحمت اللہ علیہ تعالیٰ جناب آصف محمود آصف صاحب بسم اللہ. نحمده ونصلي على رسوله الكريم اما بعد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. سید صاحب مبصر مشاہرہ تمام قرب و جوار دعائے دوستان عزیز بران ساتھ بزرگان یا دوستان کی دلنی اتھا گرانیاں تھا
ویلکم، خوش آمدید آپ۔ درد حسین نا یہ درد صرف اساں تساں دا نہیں، کربلا دا درد ایسا کہ کل عالمین نیچے درد چھڑیا۔ یہ درد ایسا کہ جس کی بولنے سے ساری وجود زبانہ ساتھ چھوڑ جائے، دل کمبڑے۔ عرض کربل نو کے ریزا سونی جہاں، عرض کربل نو کے ریزا سنی جہاں نے لبے ازل کی صدا لا الہ الا اللہ کر رہی ہے زمین آدم امامت تو ہو رہو، کر رہی ہے زمین آدم امامت تو کو بکو۔ نگاہ تیری زمین کربل لٹ کے بکھر گئی، جو دیکھا فراق پیاسا وہ قیامت نہیں ملی۔ سلام نے چند اشعار والد سرکار نے حضور آقا رسول برحق، حضور آقا رسول برحق دے موڑیاں دا سوال چیڑا، حضور جگ دی بہار سن کو حضور دی سی بہار چیڑا، حضور آقا رسول برحق دے موڑیاں دا سوال چیڑا، حضور جگ دی بہار سن کو حضور دی سی بہار چیڑا، حضور رب دے سرور سن کو حضور داسی قرار جیڑا، جہان باطل جس نے جھنڈا صداقتاں دا بلند کیتا، حسین علی مقام اتے درود ہوئے سلام ہوئے، خیال اودے صبح ہوئے ذکر اودے شام ہوئے۔ سلام جس تے یزیدیاں نے ستم دے تیراں دا منہ وسایا، سلام جس تے یزیدیاں نے ستم دے تیراں دا منہ وسایا، سلام جس تے عظیم خطرے جو آپ دین نبی بچایا۔ سلام جس نے وفات الفت کا ایک نرالا سبق سکھایا، زمین کربل کو شام توڑی قرآن نیزے تے جس پڑھایا، نمونہ دسیا نمازدار کی سجود ہوئے قیام ہوئے، حسین علی مقام اتے درود ہوئے سلام ہوئے۔ سلام اس تے جدے حرم دے تمام ہیمے جلائے دے سن، سلام اس دے جدے حرم دے تمام ہیمے جلائے گے سن، سلام اس دے جدے قبیلے دے لوگ قیدی بنائے گے سن، سلام اس دے دے بچے نو کے ہنجر چڑھائے گے سن، اصول حق دے سنہری دستے جنہیں نفع سکتی بیعت کی تھی، اصول حق دے سنہری دستے جنہیں نفع سکتی بیعت کی تھی، بڑی سعادت اشاد عہدیاں غلام اداجے غلام ہوئے، حسین علی مقام اتے درود ہوئے سلام ہوئے۔ جو مصرع شاہی کاوش کہ رد نیک اکبر کے جانام رویا،
رد لیٹ تک پتے جان رویا رنگا رنج قلم کاریاں قلم دیا سنتے گلے راسم دازار گوشا چیخ پیانے زاریاں قلم دیا نظر تک یا درد آواز سنتے نظر تک یا درد آواز سنتے ہونا ساکت اولائنا قلم دیا روندی خاک جب روندی خاک جب نور نے دسیا سب اکھیاں بسیاں ساریاں علم دینا لے آکاش کی سرخیاں پنکھ جودا لے آکاش کی سرخیاں پنکھ جودا لال لکھ کی آتش گرائی اس نے لے آکاش کی سرخیاں پنکھ جودا لال لکھ کی آتش گرائی اس نے برکھا ساگر کی این گرائی جس نے جلتے ہوئے سے شمع جلائی جس نے رانی راگ مدھاؤ کا درد چھیڑے لکھی درد کویتا ہے گائی اس نے آصف پتر پر ایک لکھن ہاتھ لوت رت سے قدم بنائی اس نے سے لفظ عشق لکھتے کلمے دار سے لفظ عشق لکھ کے کیتی درداں وچ دکھ دی تحریر ساجن ساز ساواں دے درد نو آکھ بیٹھے سرے غم ہے میری تصویر ساجن مٹی رات وچ رنگینو ویکھ نینا بولن ہنجو پہ تیری تنویر ساجن آصف شاکر ہمدرد علام تیرے پوری جداں دی لکھاں تفسیر ساجن دسیا حسین سید واجب بھائی عالم دار نو دسیا حسین سید کیویں این لئی عمل کمایا جاندا وار عشق تو جلدی حسین گوشے دسیا ظالم ظلم رویا تک کے صبر صابر دسیا دردانو کیویں رلایا جاندا رہیاں استم کلامہ خاموش آصف سن کے دیتے تے کلمہ سنایا جاندا شکر ہے جزاک اللہ جی ایسا ناجز ہیں میزبان محفل جناب فرزند دل وزیر شاد آصف محمود آصف صاحب بلا تمہید و تاخیر میں ملتمس ہاں ساڑھے کٹھوار نہ بہت خوبصورت نام بڑا خوبصورت شاعر بڑے خوبصورت لب و لہجے نمالک نوازش امبر نوازش امبر بسم اللہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صاحب صدر واجب القدر معزز شورائے علماء السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ بے حد مشہور و ممنون حافظ ناصر صاحب نام میرے بھائی واجد اقبال واجد صاحب نام کہ اس پاکیزہ محفل مکی بھی نام مدعو کیتا میں حاضر رہا التجائے مالا کی حاضری کی اپنی بارگاہ وچ قبول فرمان بطور حاضری کیونکہ وقت قلیل ہے ذات میم محمد دی مدہ پہجوں ذات میم محمد دی مدہ پہجوں قصہ کل عمالاں دا مک جانا اتبائے رسول لیے لازم جتھا روکے رسول تے رک جانا گویا بخشش دا ایو سبب ہے وے ہے
साया तताई ने लुक जाना अंबर बेहतर जान दिशाई नालू दरे आले मोहम्मद ते झुक जाना। हुब्बे मदीनातुल इल्म बाजो, हुब्बे मदीनातुल इल्म बाजो, कोई शेख शिराजी नहीं हो सकता। गुजरे उमर रकू और सजूद अंदर अली बाज नमाजी नहीं हो सकता। आसिल जिस्नो अताए असनैन नहीं है। कुतब गौस एजाजी नहीं हो सकता। अंबर आले मोहम्मद दे दर बाजो इब्ने अली भी गाजी नहीं हो सकता। मैं क्या हुसैन की मदद लिखूं, मैं क्या हुसैन की मदद लिखूं। पुश्ते नबी पर जिसने सवारी की है, जिसकी उल्फत में देखो बावक्त सजदा, नबी अहमद ने नाज बरदारी की है। मैं क्या हुसैन की मदद लिखूं। पुश्ते नबी पर जिसने सवारी की है, जिसकी उल्फत में देखो बावक्त सजदा, नबी अहमद ने नाज बरदारी की है। उसको बातल जुगाए है ना मुमकिन, गोदे अली में जिसने तैयारी की है, करे उसकी कौन हम सरी अंबर जिसने सीना पर भी हम देबारी की है। मैं क्या हुसैन की मदद लिखूं। पुश्ते नबी पर जिसने सवारी की है, जिसकी उल्फत में देखो बावक्त सजदा, नबी अहमद ने नाज बरदारी की है। उसको बादल झुकाए है ना मुमकिन, गोदे अली में जिसने तैयारी की है, करे उसकी कौन हम सरी अंबर जिसने सीना पर भी हम देबारी की है। इब्राहिम खलील दे लबां विचों इस्माइल दे जारी तकबीर हो गई, पर लौ उबलिया असगर दे हलक विचों ख्वाबे अमजद दी गोया ताबीर हो गई। बच्चे ज़िबा कर लाशां पामाल होइयां, ऐडी सौखी नहीं जन्नत जागीर हो गई। ओ कीती कईयां ने कहंदा फकीर अंबर पर हुसैन जो कीती अहीर हो गई। तो आखिरी शेर के लाए लाख इब्राहिम खलील दे लबां विचों इस्माइल ते जारी तकबीर हो गई। लौ उबले असगर दे हलक विचों ख्वाबे अमजद दी गोया ताबीर हो गई। बच्चे ज़िबा कर लाशां पामाल होइयां, ऐडी सौखी नहीं जन्नत जागीर हो गई। ओ कीती कईयां ने कहंदा फकीर अंबर पर हुसैन जो कीती अहीर हो गई। तो लाए लाख मुनाफिकां जोर पावें, शराले मोहम्मद दी आम हो गई। जुल्म सितम न सूरज गुरूब करके रोशन नाज नाल शम्मा इस्लाम हो गई। आया हर्फ नहीं हुर्मत दीन उत्ते इंसानियत मकरूज़े इमाम हो गई। अंबर गाजी दा आलम बुलंद अजवी वेखो नस्ल यजीद नाकाम हो गई। चैनल को सब्सक्राइब करें और इस बेल आइकन को ज़रूर प्रेस करें ताकि जब भी हमारा कोई न्यू वीडियो आएगा आपको नोटिफिकेशन मिल जाएगी। अगर आपको ये वीडियो अच्छी लगे तो लाइक करें। अगर आपका कोई सवाल या सुझाव हो तो नीचे कमेंट करें।